الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما ورب زدني فهما أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من حمزه ونفخه ونفثه بسم الله الرحمن الرحيم النبي أولى بالمؤمنين من أنفسهم وأزواجه أمهاتهم حجر اسود نو کسے سوال کیتا تیرا رنگ تے بڑائی کالا حجر اسود نو کسے سوال کیتا تیرا رنگ تے بڑائی کالا تیرے اندر ایسی کیڑی خوبی ہے تینوں ہر کوئی چمن والا ہے تے حجر اسود مور جواب دیتا میرا رنگ تے بڑائی کالا ہے مینوں دنیا تا چوم دیئے مینوں چوم گیا کملی والا حضرات ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑھائی یکتائی تنہائی وحدانیت الوہیت ساری کائنات دے بادشاہ شہنشاہ دستگیر علی کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید واللہ المستعان علی ما تصفون
جدی ذات ہے جو ساری کائنات دا مشکل کشا حاجت روا بگڑیاں بنان والا اللہ ہے۔ درود و سلام امام کائنات امام اعظم مرشد آدم حضرت سیدنا جناب محمد مصطفیٰ سب کہہ دیو صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تھے۔ صاحبوں، ساتھیوں، عزیز بھائیوں، قابل احترام بزرگوں، پردے میں بیٹھنے والی اسلامی ماؤں اور بہنوں، اللہ پاک دا جتنا بھی شکریہ ادا کیتا جائے کم ہے جس مالک نے اس پرفتن دور اندر اپنے گھر بلایا ہے۔ ہو سکتا ہے اے ساڈی زندگی دا آخری جمعہ ہوئے، زندگی دا تے پتہ نہیں، دعا کرو اللہ اگر زندگی اندر کوئی اور جمعہ ہے وے اللہ سانو بر وقت ادا کرم دی توفیق عطا فرمائے۔ حضرات، پچھلے جمعہ دے اندر اور جتنے 2-3 خطبے گزرے نے انہاں دے اندر آل رسول حضرت سیدنا حسین، حضرت حسن اور سیدہ فاطمہ انہاں دا ذکر کیتا گیا ہے۔ حضرات، اے اہل بیت اصل حقیقت دے اندر اہل بیت اندر جڑے سب تو اول نے او نبی پاک علیہ السلام دیاں بیویاں نے، اور اہل بیت دے بارے ساڈا ایمان ہے کہ اسی ساڈا ایمان ادو تک مکمل نہیں ہوندا جدوں تک اسی دلوں اہل بیت دی عزت نہ کریے۔ تکریم ہے لازم سیداں دی پر سید ہندا کون آ پڑھ حدیث پیغمبر دی تیرے دپ جان سارے دونے تے تلیاں تے چک کے نبی نے حسن نو، تلیاں تے چک رسول اللہ نے حسین نو تے لگے اے فرمونے اے بیٹا میرا سید ہے اد تو سونا کونے۔ اے آل بیت دا ایک ایک شہزادہ عزت والا جنتی ہے، اور آل بیت پتہ کون نے جنہ دا ذکر نہ کریے تے ساڑی نماز بھی قبول نہیں جی ہوندی۔ اے توانو دسن والیاں گلاں نے، توانو پتہ لگ جائے، توڑے علم اندر اضافہ ہو جائے۔ اسی نماز پڑھنے ہاں، اگر نماز اندر درود نہ پڑھیے تے نماز قبول نہیں ہوندی۔ عمرے دے دوران نبی پاک علیہ الصلوۃ والسلام تے درود پڑھنا، آل بیت دا ذکر کرنا، اللہم صلی علی محمد و علی آل محمد صلی اللہ علیہ وسلم، اور آل بیت دا بندہ منکر ہوئے او دی نماز دا کوئی فائدہ نہیں، او مسلمان ہی نہیں ہو سکدا۔ اے جڑا جمعہ ہوندہ ہے میرے ہر جمعے میرے دل دی حسرت ہوندی ہے تو نبی پاک دے گھر والے ہم دا پتہ ہوئے کون کون عزت والا، ویسے تے سارا کرانہ ہی شان والا ہے۔ میں ایک خاتون دا ذکر کرنا چاہنا، ایک خاتون اول سب تو پہلا نبی پاک علیہ الصلوۃ والسلام دی جو بیوی بنی ہے، اور نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نال قدم با قدم کھڑیاں ہو کے وفا دی اخیر کرنے والی، عزت دی اخیر کرنے والی، نبی پاک علیہ الصلوۃ والسلام نال اپنی جان مال تو زیادہ محبت کرنے والی نبی پاک دی اے بیوی خاتون اول جنہ دا نام سیدہ خدیجہ الکبریٰ کہو رضی اللہ تعالی عنہا۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نال سب نالو پیالہ اس جگہ تے سیدہ نے وفا کی تھی جدو نبی پاک دا ساریاں نے ساتھ چھڑ دیتا۔ وہ لوگو سیدہ خدیجہ دا مختصر تعارف ہے، انہاں دی پیدائش 556 عیسوی دے اندر، اور اج دی ڈیٹ دا حساب لگایا جائے 30 اپریل مکہ دے اندر ایک مالدار شخص دے گھر دے اندر پیدا ہوئیاں۔ سیدہ خدیجہ دا تعلق عرب دے قریب قبیلے قریش دے نالے، اور سیدہ خوبصورت بھی سن، ہجے اسلام اندر نہیں پہلا ہی سیدہ دا لقب طاہرہ بلایا جاندہ سی، پکیزہ عورت، اور حضرت سیدہ خدیجہ
رضی اللہ تعالی عنہا اے انہاں دے والد کاروباری معاملات دے اندر سٹرونگ سن، کاروبار اچھا سی۔ سیدہ دا پہلا نکاح ہویا ایک جگہ تے، انہاں دا خامد وفات پا گیا، پھر دوسری جگہ تے سیدہ دا نکاح ہویا، انہاں دا دوسرا خامد انہاں نے چھڑ دیتا، تیسری جگہ تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی ازواجی زندگی دے اندر سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہا آئیاں۔ ابو حالہ انہاں دا پہلا خامد سی، پھر دوسری جگہ تو طلاق ہوئی، تو نبی پاک علیہ الصلوۃ والسلام دی اے بیوی کتنی عظمت والی، اور اللہ پاک نے نا انہاں ساریاں بیویاں نو مومنہ دیاں ماما بنا دیتا ہے۔ بڑی محبت نال ماں دا ذکر ہون والا ہے، ہمہ تن گوش ہو کے، چست ہو کے، پیار تے محبت نال، ادب نال، محبت نال سنیا جے اے کون سیدہ کائنات ہے۔ وہ لوگو وفا کرن والا ایک چگیاں دے اندر بھی رہندا ہوئے، اللہ وفادار بندے نو کدی ذلیل نہیں جے کردا۔ اے بے وفائیاں یاراں نال، اے بے وفائیاں ماں باپ نال اے کرنیاں چھڑ دیو۔ جڑا بندہ وفادار ہوندا ہے اللہ کو یار بھی وفادار عطا فرما دیندے نے، اور وفادار بندے نو اللہ پاک نے اے سیدہ خدیجہ نے اپنی زندگی اندر مصطفیٰ تے نال وفاواں کیتیاں۔ اللہ نے اج 1400 سال گزر گئے، اج بھی ممبر و محراب تے اس عورت دا ذکر ہو رہا ہے۔ کیوں کہ اس عورت نے نبی پاک نال وفاواں کیتیاں۔ وفا کرن والے بندیاں نو قیامت تک یاد رکھیا جاندا ہے، بے وفا بندیاں نو کوئی پوچھدا بھی نہیں دے۔ اپنے دل نو بڑیاں کر کے ہر ایک نال وفا کرم دی کوشش کریا کر۔ بڑی محبت نال سیدہ کائنات دی زندگی ویکھے اج ذرا۔ میری دعا ہے اللہ میں جو کچھ بیان کراں اللہ سانو عمل دی توفیق عطا فرمائے۔ اے سیدہ خدیجہ بنت خویلد بڑی محبت نال عثمان دا ذکر سنیا جے، پیار دیاں گلاں، اور رب دا قرآن 21واں پارہ ہے، سورت دا نام سورت احزاب ہے۔ اللہ دا قرآن 5 نمبر آیت اللہ نے نبی دیاں بیویاں اور مومنہ دیاں ساڈیاں ماواں دا ذکر کیتا ہے۔ تے جڑا ماواں نو نہیں مندا حضرات ماں باپ دا گستاخ بندہ دنیا تے بھی ذلیل، آخرت دے اندر بھی ذلیل ہو جائے گا۔ نبی پاک علیہ السلام نے 12 نکاح فرمائے نے۔ سیدہ خدیجہ نال نکاح کیتا، سیدہ عائشہ نال کیتا، سیدہ ماریہ قبطیہ نال کیتا، سیدہ ام سلمہ نال کیتا، سیدہ جویریہ نال نبی پاک دا نکاح ہویا، اما جی سودا نال نبی پاک علیہ السلام دا نکاح ہویا، اما جی ممونہ نال نبی علیہ السلام دا نکاح ہویا۔ اے سب نالوں پہلی بیوی خاتون اول دا ذکر سنے آپ جدرا۔ عزیزان من میرے مسلمان ویرا، رب دے پیغمبر آمینہ دے لال ساری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ، سارے بولو صلی اللہ علیہ وسلم دے قلب اطہر تے کائنات دے بادشاہ دا قرآن آیا۔ اے محبت نال سنیا جے فرمایا النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم۔ مالک کائنات فرمان دینے فرمایا النبی اولا، نبی پاک علیہ الصلوۃ والسلام دیاں بیویاں بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم، فرمایا نبی پاک نال پیار کرنا میں اپنی جان تو زیادہ کرنا ہے، نبی پاک نال
محبت میرے آقا دا ایک غلام ہے جنہ دا نام حضرت عمر بن خطاب آکھو رضی اللہ تعالی عنہ۔ عمر کون ہے اور جنہوں لڑکا بیدہ پھڑ کے میرے نبی نے منگیا، آکھیا اللہم اعز الاسلام، میرے ابیرہ اللہ اسلام دی عزت دی خاطر اللہ عمر دے دے یا عمر دے دے۔ اور نبی دی دعا بن کے آیا عمر، میرے آقا فرمان دینے عمر میرے نال کنی کو محبت کرنا میں۔ حضرت خطاب دا بیٹا عمر کہندہ سونے میں اپنے مال تو زیادہ محبت کرنا میں توڑے نال پیار اپنی جان تو زیادہ نہیں کردہ، اور سب تو زیادہ میں اپنی جان نال محبت۔ آقا فرمان دینے سرکار مدینہ امام الانبیاء فرمان دینے اے بندے دا ایمان ادو تک مکمل نہیں ہونا اور جدو تک بندہ اپنی جان نالوں زیادہ مصطفیٰ نال پیار نہ کرے۔ اسی تے اپنی جان تو زیادہ اگر محبت کرنے اسی تے آخری نبی اور جڑا در یتیم جنہ دا نام محمد صلی اللہ علیہ وسلم دے نال کرنے میرے ابیرہ توجہ کرنا درا محبت دیاں گلاں سنیاں نے میرے پاک پیغمبر علیہ السلام دیاں اے ساریاں بیویاں عظمت والیاں نے شان والیاں نے اے سیدہ خدیجہ دے بارے لکھن والے نے لکھے فرمان دیاں نے انج میں بیت اللہ دا طواف کر رہی ہاں طواف کر دیاں آکے میں اپنے گھر دے اندر لیٹیاں تے میں خواب دے اندر وکھیا وے اے خواب وکھیا سیدہ خدیجہ نے فرمان دیاں نے آسمان نہ تو سورج اے چمک رہا وے اے سورج نو میں وکھیا خواب دے اندر تے چمک دا آکے میرے گھر دے اندر گر گیا اے میرے گھر دے اندر آسمان نہ تو سورج آیا وے تے سیدہ جلدی نال اے بیدار ہویاں تے وکھیا سورج آیا اے دیاں روشنیاں اے ساری دنیا تے پھیل گئیاں نے اے ورقہ بن نوفل اے نام دا رشتے دارے تے سیدہ فرمان دیاں نے ورقہ رات میں ایک خواب دیکھے آوے اے خواب دیکھے آوے آسمان نام دا سورج میرے گھر دے اندر تے ورقہ بن نوفل کہندے نے تینوں مبارک ہووے تیرا ہون نکاح اس نبی نال ہون والا وے اور جڑا آخری نبی ہوئے گا اور جڑا آخری پیغمبر اللہ دا نبی ہوئے گا آخری پیغمبر تیرے گھر دے اندر آوے گا او دیاں گلاں تے او دیاں جڑیاں اور جڑا اللہ دی وحدانیت نو بیان کرے گا او دیاں روشنیاں ساری دنیا تے پھیل جان گیاں وہ ختم نبوت دا ہے سالار آیا نبوت دے بوے نو ہے مار آیا اور نواں پیر جگتے کوئی نہیں سکدا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا صلی اللہ علیہ وسلم اور سیدہ خدیجہ نے خواب دیکھئے نا ایک دن اے نام دا غلام میسرہ قریب آیا سیدہ دا غلام فرماندہ باجی خدیجہ میں توڑے نال ایک گل کرنا چاہنا ایک غریب بندہ وے او دا نام محمد بن عبداللہ او دا باپ کوئی نہیں تجارت گیا سینا تے رستے دے اندر او دا باپ وفات پا گیا وے او دی 6 سال تو بعد ادی اماں میں دنیا تو ٹر گئی ہے ابو طالب دے گھر دے اندر اے پرورش پارے آوے خدیجہ اگر تسی کہو اسی تھوڑا جیا مال اونوں میں دئیے او دے گھر دے حالات ٹھیک کوئی نہیں تے سیدہ اگے تلاش دے اندر نے او کیڑا
ہوئے گا اور جڑا میری زندگی دے اندر آوے گا آکھیا میسرا لے جا کھجورا او دے نال رمی تے سارے سفر دیاں گلاں مینوں دسنیاں نے میرے آقا سواری تے سوار ہوئے نے میرے ابیرا نوجوانوں ایتھے میں ایک پیغام دینا چاہنا سنیا نے آقا سواری تے سوار ہوئے نے اور لوگوں ملک شام وال میرے نبی تجارت دے سلسلے نال نکلنا لگے نے اور لوگاں دے سارے آمدیاں انج سواریاں کھڑیاں ہو گئیاں نے اور لوگ مال لے کے میرے ابیرا شام دے علاقے وال جان لگ دینے اور سارے آمدے ماں باپ کھڑے نے اور پترا جتھے پیر ہووی اتھے خیر ہووی اور میرے آقا دے سجے بھی کوئی نے میرے نبی دے کھبے بھی کوئی نے آقا نے وکھے آوے اور کسے نو ماں تسلیاں دے کے ٹو رہی ہے اور کسے نو باپ تسلیاں دے کے ٹو رہے آوے میرے ابیرا میرے پیغمبر علیہ السلام نا اور دعاواں دین والی اماں کوئی نہیں تے پیار کرنا والا باپ کوئی نہیں میرے ابیرا میں وکھے آوے نا اور پتر بار دے ملک جان لگ دے اور سعودیہ عربیہ دے اندر یا کسے ملک ور روانہ ہوئے نا تے سارے ہی دعاواں کر دینے ویر تے ویر نال پیار کر دیا آمدنے ویرا جتھے پیر ہووی اتھے خیر ہووی پیار دیاں گلاں سارے کر دینے تے ماں کہندی پترا ٹائم دے نال کھانا کھاویں تے اپنا حال دس دا رویں میرے ابیرا توجہ کرنا دا رہو میرے پیغمبر نو دلاسے دین والا کوئی نہیں ماں ایک باغ بہشت دا بوٹا تے جس دیاں نے ٹھنڈیاں چھاواں دار دار تو تکے پین اونانو تے مر گئیاں جناں دیاں ماما والے گودی لیٹن تے ملیا خوشی خزانہ ماما باج محمد بخشا تے سارا ملک بیگانہ میرے ابیرا سنیا نے بڑا سیک ہوندائے وہ چھوڑے آمدی اگ دا بڑا سیک ہوندا جے وہ چھوڑے آمدی اگ دا جماما جنہ دیاں ٹھور جام دیاں نے میرے آقا دیاں اکھاں برسیاں نے تے اپنی ماں دا پیار یاد آیا اے کاش میرا بابا زندہ ہونا اے ماں باپ تسلیاں دے کے سینے لا کے اپنے لال نو روانہ کر دینے میرے آقا علیہ السلام نکلے نے اے نوجوانوں مسلمانوں میرے پیغمبر علیہ السلام چلے گئے میرے ابیرا تے میسرا غلام نے اے سارا منظر ویکھے آوے تے آیا سیدہ ختیجہ نو کہندا وے آمدہ ختیجہ میں جدوں اے نال ٹر گیا سا میں اس محمد بن عبداللہ دے اور جدوں نال گیا منا تجارت نا میرے ابیرا کہندا وے آمدہ ختیجہ آسمانہ تو ایک بدل آکے اے دے اوپر سایہ کردہ رے آوے آسمانہ تو بدل دا ٹکراؤ اے دے اتے آکے سایہ کردہ رے آو اور جدو اسی پہنچے یا ملک شام دے اندر بارش دی بجا تو خجورہ گلیاں ہو گئیاں سن تے اے جڑا محمد ایک درخت دے نیچے بیٹھ گیا سینا ایک عیسائیاں داؤ اور بہت بڑا پادری آکے آمدہ اور میسرا ایک کونے اے جڑا درخت دے تھلے بیٹھا وے آکھیا ایدہ نام محمد بن عبداللہ وے فرمایا ایک گلی یاد رکھی اے کوئی عام نہیں ہو اے اللہ دا نبی ایدہ نام محمد صلی اللہ علیہ وسلم اجے نبوت دا اعلان نہیں کیتا اے غلام میسرا سیدہ ختیجہ نو پیادہ دے آمدہ فرماندیاں نے پھر کی ہویا آکھیا انہاں نے خجورہ اور جڑیاں گلیاں سن انہاں دا ریٹ
लेट कम कर दिता और जड़ियां खजूरां सुखियां सन उन्हां दा अलग इनाम दा अलग इन्हों ते असा अमानतदार पाया वे इन्हों ते असा सच्चा पाया वे और नौजवानों अज बड़े लोग ऐसे ने और जड़े अपने फल फ्रूट बेचते ने और दुकानदारियां करते ने थले जड़ा समान हुंदा वे और थले जड़े हुंदे ने दागदार चीज़ां नो रख के अच्छियां चीज़ां नो ऊपर रख के सेल करते हुए नजर आउंदे ने तेनों रब दा वास्ता वे झूठ बोल के अपना माल ना बेचिया कर अपने पैसिਆਂ नो हराम ना करिया कर आंदे ने इत्थे अमानतदार ते अज दी तारीख अंदर इन्ना मुनाफा किसे नो नहीं होया जिन्ना मुनाफा मुहम्मदुर रसूलुल्लाह नो होया वे तजारत होवे थे मेरे मुस्तफा जैसी अखलाक होवे थे मेरे नबी जैसा किरदार होवे थे मेरे नबी जैसा और चाल होवे थे मेरे नबी जैसी हया होवे थे मेरे नबी जैसी मेरे अबीराओ और मेरे पैगंबर ने तजारत दे मैदान अंदर मेरे नबी सब तो आला ने इज्जत दे मैदान अंदर आका सब तो आला ने ते सैयदा ने जदों गल्लां सुनियां ने इन्हां दी एक सहेली इन्हों भेजे आते आंदियां ने जाके इन्हां दे नाल गल करना मेरे रिश्ते दी इन्हां गल कीती है नफीसा औरत दा नाम है मेरे आका नूं दस्सिया वे अबू तालब ते अमीर हमजा सैयदा खदीजा दे घर आए ने इन्हां रिश्ता कीता वे ते मेरे मुस्तफा दा निकाह होया और सैयदा कायनात अम्मी खदीजा नाल निकाह होया मेरे आका दा आका सामने बैठे ने ते मेरे पैगंबर दियां अखां दे अंदर आंसुआं दियां जड़ियां लग गईयां ने फरमाया खदीजा तेरा मेरा अज निकाह होया वे इंज लगदा तेरा मेरा निभा नहीं हो सकेगा फिर सैयदा फरमांदियां ने सोने किवें दियां गल्लां कर रहे हो मैं ते तुहाडी तलाश दे अंदर मैनू आसमान दे रब ने ख्वाब दे जरिए ही दस्सिया अल्लाह दे पैगंबर किवें दियां गल्लां कर रहे हो ना फरमाया खदीजा तेनों पता मैनू माल नाल प्यार कोई नहीं तेनों पता दुनिया दियां दौलतां नाल मुहब्बत कोई नहीं तो मालदार है ते मैं यतीमा मेरे सिर ते बाप कोई नहीं मैं माल नो पसंद नहीं करदा सलाम उस पर के जिसने बादशाही में फकीरी की सैयदा फरमा दिया ने मेरे सोने आओ गम ना करे अज तो मैं भी तुहाडियां मेरा माल भी तुहाडा है सोने जिथे चाहो तुसी खर्च कर सकते हो और मेरे आका अली सलातो व सलाम ना मेरे अबीरा गारे हिरा दे अंदर गए ने अल्लाह दा हुक्म आया जबरील आए ने आके आमदे ने सोने इकरा इकरा पढ़ो जरा इकरा बिस्मि रब्बिकल्लज़ी खलक मेरे अबीरा जदों मेरे आका नो फरमाया आका फरमांदे ने मां आना बिकारीन मैं पढ़िया कोई नहीं दोबारा जिबरील ने अज नबी पाक नो अपने करीब कीता वे ओए कुटिया मेरे मुस्तफा नो फरमाया आका पढ़ो इकरा बिस्मि रब्बिकल्लज़ी खलक खलकल इंसान मिन अलक इकरा व रब्बुकल अकरम अल्लज़ी अल्लमा बिल कलम अल्लमल इंसान मा लम यअलम कल्ला इन्नल इंसान ला यतगा अर्राहु इस्तगना मेरे आका अली सलाम ने पढ़िया वे और पहली दफा पहली वही आई है मेरे नबी ते आका दा जिस्म कम दा पे आवे मेरे आका घर आए ने आखे आ खदीजा जम्बेलोनी जम्बेलोनी चादर मेरे उत्ते चादर पा दी जावे इंज लगदा मेरी जान निकलदी जा रही है ते सैयदा कायनात फरमांदियां ने नौजवानों बीवी वफादार होवे ना बीवी अल्लाह दी वलिया
ہووے نا بیوی چنگی ہووے نا تے اپنے خامد نو پریشان نہیں جے ہون دین دی سیدہ کائنات فرما دیاں نے اللہ دے نبی جی تسی کیویں دیاں گلاں کر رہے ہو تسی تے یتیماں نال پیار کرن والے ہو تسی تے غریباں دا خیال رکھن والے ہو اللہ دے پیغمبر کیویں دیاں تسی گلاں کر رہے ہو سونےاں تواڈے ورگے لوگاں نو اللہ ضائع نہیں جے کردا تواڈے جے لوگاں نو اللہ پریشان نہیں جے کردا میرے ابیرا جدوں سیدہ حضرت ختیجہ نے ایک گلاں کیتیاں نے تے میرے آقا علیہ السلام فرماندے نے میریاں ساریاں پریشانیاں ختم ہو گئیاں نے میرے ابیرا بیوی ہووے تے سیدہ ختیجہ جیسی عزت کرن والی ہووے اپنے خامن دا خیال رکھن والی ہووے سیدہ ختیجہ نے گلاں کیتیاں آکھیا والذی نفسی بیادی مینوں قسم اس رب دی جدی قدرت اندر میری جان ہے اللہ دے نبی جی تواڈے جے لوگاں نو اللہ ضائع نہیں جے کردا سیدہ کائنات سیدہ حضرت ختیجہ نے جدوں دلاسا دتا تے فرماندیاں نے کلا بلّہ میرے ابیرا سنیا تے الفاظ فرماندیاں نے کلا بلّہ ما یخزیک اللہ ابدا فرمایا پریشان نہ ہویا جے اللہ تواڈے جے لوگاں نو کدے بھی ضائع نہیں جے ہون دیندا میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام میرے ابیرا توجہ کراندا رہو آقا پریشانیاں ختم ہو گئیاں نے اللہ پاک نے کنیاں عزتاں دتیاں اللہ پاک نے کنیاں شاناں دتیاں سیدہ ختیجہ نو اللہ نے مومناں دی ماں بنا دیتا وے میں محبت نال انہاں دی عظمت اندر چند جملے سنیا دے محبت نال حسنین دی نانی نو حسنین دی نانی نو عرشاں تو سلام آیا حسنین دی نانی نو حسنین دی نانی نو عرشاں تو سلام آیا خاتون اول نو خاتون اول نو جنت دا پیغام آیا حسنین دی نانی نو پہلی بہی تے سونے نو جس دتیاں تسلیاں نے پہلی بہی تے سونے نو جس دتیاں تسلیاں نے جبریل دے ہونٹاں تے امی جان دا نام آیا جبریل دے ہونٹاں تے امی جان دا نام آیا خاتون اول نو جنت دا پیغام آیا خاتون اول نو جنت دا پیغام آیا میرے پاک محمد بھی جنوں پل پل یاد کرن میرے پاک محمد بھی جنوں پل پل یاد کرن ختیجہ تے ختیجہ سی اے نا صبح شام کرن خاتون اول نو جنت دا پیغام آیا حضرات سیدہ ختیجہ اللہ جتھے لیٹیاں نے اللہ قبر نو جنت دا باغ بنا دے وے آکھو آمین میرے نبی علیہ السلام
قدم قدم تے محبت قدم قدم تے پیار سیدہ خدیجہ نال اور وفا اتنی کی تھی اللہ دے نبی دے قدمہ تو سارا مال قربان کر دیتا سیدہ خدیجہ نے۔ وہ لوگو اللہ پاک دی قسم ہے جڑیاں عورتاں نبی دیاں بیویاں دی سیرت پڑھ لیندیاں نے وہ کدے اپنے خامن دیاں نافرمان ہو سکدیاں نہیں ہو سکدیاں۔ عزت ہووے تے انج دی ہووے۔ سیدہ خدیجہ ایک دن نبی پاک علیہ السلام مکہ دے اندر اپنے گھر دے اندر بیٹھے نے، دروازہ کھڑکیا سیدہ خدیجہ نال تھوڑی دیر پہلے نکاح ہویا میرے نبی دا۔ عزیزان من میرے مسلمان میرا اس بات وال غور کرنا توجہ کرنا دراؤ، میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم سارے ایک دفعہ ایک بلند آواز نال نبی دی ذات درود پڑھیا جے تاکہ ساڈا ایمان میں تازہ ہوئے گا، اللہ پاک رحمت دے دروازے بھی کھول دے گا۔ جناب محمد صلی اللہ علیہ وسلم سیدہ خدیجہ دے نال اپنے گھر دے بیڑے دے اندر بیٹھے ہوئے نے، دروازہ کھڑکے آوے میرے عبدیرہ دروازے تے میرے آقا جلدی نال آئے نے، دروازہ کھولے آوے ایک ضعیف عورت کھڑی ہے، ایک بڑھاپے دے اندر اماں کھڑی ہے۔ آقا فرمان دینے تو کون ہے؟ انج میرے مصطفیٰ دا ہاتھ پکڑ لیندی میرے عبدیرہ توجہ کرنا دراؤ، میرے آقا داؤ انہیں ہاتھ پکڑے آوے تے چمنا شروع کر دین دیئے، میرے نبی دے ہاتھانوں چمے آوے۔ آقا فرمان دینے اماں جی اماں تُسی کونوں تے کتھوں آئے ہو؟ فرمایا پتراؤ مینوں چنگی طرح ویکھ لیم دے میں تینوں دسنیاں۔ میرے آقا نو ویندیے تے اکھاں دے اندر آنسوان دیاں جڑیاں، فرمایا محمد میں تیری ماں رضائی ماں حلیمہ آئیاں، تو جو ساڑھے گھر دے اندر پرورش پاندہ رہے آویں، تو ساڑھے گھر دے اندر جدوں آیا تے ساڑھے گھر دیاں غریبیاں مک گئیاں، ساڑھے گھر دے اندر اللہ پاک نے رحمت آمدہ نزول کر دیتا زینا۔ میرے عبدیرہ دے فرمان دیاں نے پترہ جدوں آمدہ تو ٹر گیا میں گھر دے اندر حالات ٹھیک کوئی نہیں۔ میرے آقا علیہ السلام نو اپنے بچپن دے ایام یاد آگے، اور جدو کوئی نہیں سی چک داؤ اور جدو کوئی نہیں سی سینے لام داؤ، میرے پیغمبر نو اٹھایا اماں حلیمہ نے، آقا جلدی نال اندر لے کے آئے نے، فرمایا خدیجہ اے او میری ماں اور جنہیں کنی دیر منو اپنی پرورش اندر رکھے آزینہ، اے میری رضائی ماں میں، اور جدو جمن والی ماں ٹور گئی تے میرے نال وفا کرن والی اے میری اماں حلیمہ میں، میرے عبدیرہ بٹھایا میرے مصطفیٰ نے تے سیدہ حضرت خدیجہ نہ محبت کر رہیاں نے، میری ماما بہنہ بھی آئیاں نے، میں خواتینوں پیغام دے مانگا بڑی محبت نال سنیاں دے دارا، اے جس گھر دے اندر جائی داوے اگر بچے دے ماں باپ نو اچھی عزت مل دی ہوئے نا، میرے عبدیرہ اور جی میں اپنے ماں باپ دا ادب کرنی ہے ایمیں جا کے اپنے خامن دے ماں باپ دا ادب کریا کر، اور جدو خامن دے ماں باپ دی عزت اپنے والدین دی طرح کریں گی، اور کدے بھی گھر دے اندر خوشحالیاں نہیں مکن گیاں، اور گھر دے اندر ازمیشاں نہیں آن گیاں، معاشرے دے اندر طلاقاں عام نہیں ہون گیاں۔ اپنے ماں باپ واسطے بڑی عزت لیکن اپنے خامن دے ماں باپ دی عزت نہیں کر دیاں۔ سیدہ خدیجہ محبت کر رہیاں نے، میرے پاک پیغمبر علیہ السلام دی اماں جان میرے آقا نو فرمان دیاں نے سونے آؤ اللہ دے نبی دی کر دے حالات ٹھیک کوئی نے، ایک ہفتہ میرے پیغمبر دے گھر رہی
رہیاں نے تے جدوں واپس جان لگیاں نے میرے نبی نے 2 اونٹ منگوائے نے انہاں دے اوپر میرے نبی نے گلا لد دیتا وے آقا فرماندے نے اماں نہ جاویں اجے واپس نہ جاویں میرے آقا بازار دے اندر آئے نے میرے نبی نے لباس خریدے آؤ ایک اماں حلیمہ واسطے خریدے آوے ایک اپنی پہن شیمہ واسطے خریدے آوے میرے ابیرا نوجوانوں کدی اپنے ماں باپ نو بازار لے کے جایا کر اپنے باپ دی پسند دا سوٹ لے کے دیا کر یارام دے نال بازار جانا میں کدی اپنی اماں نو بازار لے کے جایا کر ساریاں محبتاں تیریاں بیوی واسطے ساریاں گلاں تیریاں بیوی واسطے ساریاں محبتاں تے پیار بیوی واسطے اپنے بڑھے ماں باپ دی تکریم کریا کر اپنے بڑھے ماں باپ اللہ دی قسم میں جمعے دی وسادت نال پیغام دینا چاہنا ماں اور جس گھر دے اندر ایک بزرگ ہوئے نا اللہ اتھے رحمتاں برکتاں دا نزول کر دینا دے آج کل دیاں اولاداں اور جے میں ابا بزرگ ہویا وے انہوں دودھ لین کل دیتا ابا اے فلاں کام میں کر کے آنا اے کردہ راشن میں لے آکے دینا اے بال تمبے دی کوری ہندی تے اثر ہندہ وچ بیاں اور جو ماں پیو کر دے لوگو اوہو کر دے پتر تیاں آج جمیندہ سلوک اپنے والدین نہ کریں گا تیری اولاد بھی تیرے نال ایخوئی سلوک کرے گی نا اے سیدہ خدیجہ میرے ابیرہ آقا آئے نے فرمایا اماں اے تیرا لباس ہے اے میری بہن شیمہ دا لباس ہے اے سیدہ خدیجہ فرماندیاں نے سونیا میں بھی ایک تحفہ رکھیا وے ایسا تو اڈی ماں رضائی واسطے اے 40 بکریاں دا ریور سیدہ خدیجہ نے تحفے اندر اماں حلیمہ نو دیتا وے اے حلمہ حلیمہ نکلن لگیاں نے میرے آقا فرماندے نے اماں منو تو بڑا پیار کر دی رہی ہیں اماں میں تیرے گھر دے اندر پرورشاں پائیاں نے اماں مک جاوے سامان تے دوبارہ آ جاویں تے منو دس دے میں اے نوجوانوں اے نہ ہووے تیری ماں آج دوائیاں تو ترس دی دنیا تو ٹھور جاوے میرے پیغمبر نے اپنی رضائی ماں دا ادب کر کے دسے آوے اپنی رضائی ماں نال میرے ابیرہ حسن سلوک کر کے دسے آوے آج بابا بزرگ ہو گیا وے تیری خاطروں نے اپنی ساری جوانی ضائع کر دیتی ہے اور تیری خاطروں نے نہ توپ ویکھی نہ چھاں ویکھی ساری زندگی تیرے فسکول دیاں فیساں دیمدہ رہا آج جوان ہو گیا میں میرے ابیرہ یارام دے اندر بندہ کھڑا ہوئے نا اے بڑا باپ آوے نا اے نظرہ پھیر لیندہ ابا میرے یارام دے سامنے نہ آیا کر او کی کہنگے ایڈا بڑا تیرا یار میرے ابیرہ ایڈا بڑا تیرا باپ میرے ابیرہ توجہ اور جڑا ماں باپ دا ادب نہیں جے کر دا مالک کائنات فرمان دینے انام دے اگے اوف نہیں کرنے میرے آقا فرمان دینے فرمایا رضا الربی و رضا الوالدی رب بالدی رضا اندر رب دی رضائے میرے پاک پیغمبر علیہ السلام سیدہ کائنات نے روانہ کیتا وے میرے ابیرہ میرے پیغمبر علیہ السلام نے نبوت دا اعلان کیتا وے آقا فرمان دینے اے مکے دیو مشرکو ایک گل یاد رکھے آجے اے مشکل کشا اللہ رے اللہ نے منو آخری نبی بنا کے بھیجے آوے ختم نبوت دا تاج پہنا دیتا وے میرے پاک پیغمبر نے نبوت دا اعلان کیتا وے نا اے سجے بھی دشمن خبے بھی میرے نبی دے دشمن بن گئے او دی ایک اکلڑی جان سی او دا دشمن سارا جہان سی اے گل سچی تے میٹھی زبان سی تائیوں سارے جہان تے چھا گیا اینا ظالمہ نے پروپوگنڈا کیتا وے میرے پیغمبر
پیغمبر علیہ الصلوۃ والسلام نو اور شیب ابی طالب دی جیل اندر بند کر دیتا گیا. صحابہ بھی اس جیل دے اندر, میرے نبی دی بیوی بھی اس جیل دے اندر, میرے آقا علیہ الصلوۃ والسلام دیاں بیٹیاں, میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے 3 بیٹے سن. ایک دا نام قاسم ہے, ایک دا نام عبداللہ ہے. اللہ پاک نے 4 بیٹیاں سیدہ خدیجہ دے بطن اندروں عطا فرمائیاں اور 2 بیٹے عطا فرمائے نے. ایک بیٹا سیدہ ماریہ قبطیہ دے وچوں عطا فرمایا. شیب ابی طالب دی جیل اندر 3 سال دا عرصہ گزر گیا. بے گناہ قیدی اسے اس جیل دے اندر بند ہوئے نے. میرے آقا علیہ الصلوۃ والسلام دے صحابہ فرماندے نے اسی پتھر اسی پتے کھا کھا کے گزارا کرنے سا, انہاں نے ساڈے تک کھانا بھی صحیح طرح آن نہیں دیتا. میرے ابیرا میرے آقا دی بیوی سیدہ خدیجہ شیب ابی طالب دی جیل اندر میرے ابیرا بھوک دی وجہ تو اور پیاسیاں زیادہ دے رحم دی وجہ تو انہاں دی طبیعت خراب ہو جاندی ہے. اور نوجوانوں اور جنہاں نے رج کے کھادا ہوئے انہاں دے کولوں بھوکاں کٹنیاں بڑیاں اوکھیاں ہوندیاں نے, اور جڑا صحیح کھاندے پیندے ہون انہاں دے کولوں بھوکھیاں رہنا بڑا اوکھا ہوندا جے. اور جنہاں رج کے کھادا ہوئے انہاں دے کولوں غریبیاں کٹنیاں بڑیاں اوکھیاں ہوندیاں نے. انہاں دے کولوں میرے ابیرا ازمیشاں کٹیاں نہیں جے جاندیاں. اور جدو 3 سال بعد سیدہ نو رہا کیتا گیا تے سیدہ اپنے گھر دے اندر, میرے آقا ہجے گھر نہیں گئے. سیدہ فاطمہ آئیاں فرماندیاں نے بابا میں ساری زندگی تواڈے کولوں کچھ بھی نہیں منگیا. اللہ دے نبی دی اے میرے ابو جان میں ایک گل کرنا آئیاں. سیدہ فاطمہ نو آقا فرماندے نے میری پتی فاطمہ کی گل ہے. سیدہ فاطمہ سب نالو چھوٹی بیٹی ہے میرے نبی دی. فرمایا بابا آج تک کچھ نہیں منگیا, ایک دعا کرو میری اماں خدیجہ بیمار نے. اللہ دے نبی دی دعا کرو نا اللہ میری اماں نو صحت عطا فرما دے وے. اللہ اس مجلس اندر بادشاہ ایسے بیمار نے جنہاں نو ڈاکٹراں نے جواب دے دیتا وے. اللہ شفا ماندا خزانہ تیرے کولے بادشاہ. اگر کسے دی قسمت اندر اللہ اولاد اللہ کسے دی قسمت اندر شفا نہیں تو دے میں تینوں پوچھن والا کوئی نہیں. اللہ میں تھے جن مسلمان بیمار آئے نے بادشاہ شفا عطا کر دے. اللہ ڈاکٹر غلام مصطفیٰ رحمہ صاحب نو اللہ شفا عطا فرما دے. سیدہ فاطمہ گل کیتی ہے آقا جلدی نال گھر آئے نے. سیدہ خدیجہ نو ویکھیا کمزوری دی حالت تے میرے نبی نو فرماندیاں نے اللہ دے نبی دی میں بڑے چاواں دے نال محبتاں کر دی رہی ہوں. اور جدوں میرے نبی نو پتھر مار دے سن آقا گھر آوندے سن سیدہ میرے نبی دا لہو صاف کر دیاں نظر آوندیاں سن نالے دلاشے دیندیاں سن. اور جدوں سارے خلاف سن تے سیدہ میرے نبی نال کھڑیاں ہو جاندیاں سن. سیدہ فرماندیاں نے سونیا انج لگدا اج زندگی دا سفر مک گیا وے, انج لگدا جدائیاں دا ویلا قریب آ گیا وے. اجے تے میں مزوحاب دا چہرہ رج رج کے ویکھیا وی کوئی نہیں. اجے تے واللیلی اذا سجا دیاں زلفاں رج رج کے میں ویکھیاں وی کوئی نہیں. انج میرے نبی نے ہاتھ پکڑیا ہاتھ ٹلا ہویا انج زمین وال گیا تے میرے محمد دی آنکھاں برس گئیاں. رونا پٹنا تے کرنا وین ویلا منا ہے جے قرآن و حدیث اندر کوئی ٹر جاوے اکھاں دا رونا جائد بندے دا کنٹرول نہیں جے ہوندا. کسے دیاں اکھاں دے اندر آنسو نرمی دی وجہ تو آ جاندے نے. آقا فرماندے نے انا للہ و انا الیہ راجعون. میرے نبی نے نکاح سیدہ امی عائشہ دے نال کیتا وے نا. میرے
ابیرا آقا اندر لیٹے نے تے فرماندے نے ختیجہ ورگی میری کوئی بیوی نہیں، ختیجہ ختیجہ ہی شینا تے میرے آقا اندر لیٹے نے میرے ابیرا ایک حالہ نام دی عورت سیدہ ختیجہ دی بہن آکے امی عائشہ نال گلا کر رہی نے تے میرے نبی دوڑ دے باہر آئے نے فرمایا میری ختیجہ آ گئی ہے، اور ویکھو میری ختیجہ آ گئی ہے۔ آکھیا سونے اے ختیجہ نہیں دے، اے آواز ختیجہ دی ویسے اے ختیجہ دی بہن حالہ آئی ہے نا۔ آقا علیہ السلام جدوں میں کھانا بنا دے فرمان دے میری ختیجہ دیاں سہیلیاں نو دیو نا۔ ایک دن سیدہ امی عائشہ فرمان دیاں نے اللہ دے نبی دی او تے ایک بڈی عورت سی ختیجہ جنوں یاد کر دیو، اللہ پاک نے اور بھی بیویاں دتیاں نے۔ میرے آقا فرمان دے نے ایسا ختیجہ نو میں اس وجہ تو یاد کرنا وا جدوں کوئی نہیں شے مینوں کول بٹھاندا تے مینوں ختیجہ پیار کر دی رہی ہے، ختیجہ محبت کر دی رہی ہے، اور ختیجہ ختیجہ ہی سینا۔ اور لوگوں سیدہ ختیجہ جدوں وفات پا گئیاں میرے نبی کنی دیر تک سیدہ ختیجہ نو یاد کر دے رہے لوگوں، اور جنہ محبتاں کیتیاں ہوون جنہ پیار کیتا ہوئے اے محبتاں یاد آؤندیاں نے۔ ایک دن سیدہ فاطمہ صحیح مسلم دی روایت ہے فرماندیاں نے اللہ دے نبی میری اماں ختیجہ کتھے وے؟ فرمایا اللہ پاک نے جنت اندر ایک محل عطا فرما دیتا ہے، سیدہ ختیجہ جنتی نے اے مومنہ دی مائیں سیدہ کائنات ختیجہ رضی اللہ تعالی عنہا اے وفات پا گئیاں۔ میرے آقا قدم قدم تے یاد کر دینے انہاں دی زندگی نو ویکھ کے ساڈیاں مہماں بہناں نو اپنی زندگی گزارنی چاہی دیئے جنہاں اپنے تن من نالو زیادہ نبی پاک نال محبت کیتی ہے، جنہاں نبی پاک نال پیار کیتا ہے۔ اللہ جتھے سیدہ لیٹیاں نے اللہ کروڑاں قبر تے رحمتاں برکتاں دا نزول فرمائے۔ اللہ انہاں دی زندگی نو ساڑے واسطے نمونہ بنایا ہے۔ ماما دی جتنیاں نبی پاک دیاں بیویاں نے انہاں دے نقش قدم تے چلم دی توفیق عطا فرمائے، زندہ رکھے اسلام تے، اللہ ساڑا خاتمہ ایمان تے فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔